الحمد لله العلي الكبير المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. بارہ ربیع صبح نور اجالا سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی. بارہ ربیع صبح تے گھر بھی صدیقہ دا تے چولی بھی صدیقہ دی کلیجہ بھی صدیقہ دا
تے بولی بھی صدیقہ دی پر اللہ دا حکم کدے بھی ٹلنے نہ والا سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی اور صدیقان نے ہاتھ چکے اور صدیقان نے ہاتھ چکے منگ دی دعا اللہ میرے محمد تائیں دے شفا صدیقان دا کلیجہ پیا کھاندا ابالے سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی اور ہتھاں وچ ہتھ آ گئے نور الہدا دے ہتھاں وچ ہتھ آ گئے نور الہدا بس کر دے عائشہ وقت آ گئے قضا دے اللہ دا حکم کدے بھی ٹلنے نہ والا سی میرے محمد پڑھ دے اور آہستہ آواز ہو گئی آہستہ آواز ہو گئی بدر الہدا دی اللہم لا تجعل قبری کڑی سی دعا دی ہاتھ آخری جی میں لوگو مسافر والا سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی ماں عائشہ فرماندی لوگو رو کر گئی پروازے ماں عائشہ فرماندی لوگو رو کر گئی پروازے کون سناوے آج عائشہ دی آواز پہنچ فردوس گیا سننے والا سی بارہ ربیع دی صبح نور مجالا سی تے کہندا بلال پہلا میں مر جاندا بلال لوگو پہلا میں مر جاندا تیری جدائی والا صدمہ نہ پاندا اوے زندہ ہمیشہ قاری رب تعالی سی میرے محمد پڑھ دے ہر قسم دی حمد و ثنا تعریفات تمہیدات کی بڑائی بزرگی عظمت اور شان اللہ وحدہ لا شریک واسطے انگیت لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلی و بالا واسطے واجب الاحترام عزیز ساتھیوں دوستو بزرگوں معززات مکرمات پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماں بہنوں آج دا خطبہ جمعہ اللہ دی توفیق نال حسب وعدہ نبی دی جدائی اور صحابہ دا غم نبی کریم علیہ السلام دی وفات مبارکہ آلہ تو بعد
صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کی کیفیت سی اس حوالے نال انشاءاللہ قرآن و سنت دی روشنی دے اندر اپنی معروضات اپنی گزارشات بیان کرانگا۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ میں صحیح کتاب و سنت دے مطابق اللہ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ جو میں بیان کرنا تسی احباب سنو، اللہ سنا کے اپنے عقیدے دی اصلاح دی اللہ توفیق عطا فرمائے۔ حضرات پچھلے جمعہ جو بات جس جگہ تے چھوڑی کہ 11 ربیع الاول دا دن گزریا، 12 ربیع الاول دی ابتدا ہوئی، میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم آپ نے حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ انہوں نے فرمایا کہ عائشہ پتہ کرو کسی دا قرض میرے ذمے ہوئے تو انہوں ادا کیتا جائے، جڑے غلام وہ آپ نے آزاد کر دیتے۔ ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماتیاں نے کہ نبی کریم علیہ السلام دے ذمے جو قرض سی وہ ادا کر دیتا گیا تے گھر دے اندر کو پیسہ بھی نہ بچیا کہ اسی اپنے گھر دے اندر رات گزارن واسطے دیوے دے اندر تیل ہی مول لے کے پالی دے۔ ماں عائشہ فرماتیاں نے کہ ہمسائی کولوں گوانڈن دے کولوں تیل ادھارا لے کے تو رات بسر کی دیوے دے اندر پا کے، ادھر میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم دی طبیعت بھی ناساز اور کر دی ایک کیفیت اللہ اکبر۔ صبح صادق دا ویلا جو دن چڑھن دے قریب آ رہا، نبی پاک علیہ السلام دی طبیعت بگڑ دی جا رہی ہے۔ یہ دن کہنا 12 ربیع الاول دا، اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے بارہا کوشش کی تھی مسجد کے اندر جا کر کے نماز ادا کرن، لیکن بیماری دی شدت بیماری دی حدت دی وجہ تو نبی پاک علیہ السلام مسجد اندر بھی نہ جا سکے۔ فجر دی نماز صحابہ کرام ادا کر رہے ہیں، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جماعت کروا رہے ہیں، تو نبی پاک علیہ السلام آپ نے فرمایا عائشہ آپ جڑا پردہ ہے وہ سائڈ تے کرو نا۔ نبی پاک علیہ السلام مسجد دا منظر دکھایا گیا، پردہ اٹھا کر کے مسجد نبوی دا منظر دکھایا گیا۔ نبی پاک علیہ السلام ابو بکر دی اقتدا دے اندر صحابہ کرام نو نماز ادا کرتے ہوئے کے مسکرا پے۔ نبی پاک علیہ السلام آپ مسکرا پہ اللہ کے سامنے کہہ رہے ہوں گے اللہ میری زندگی بھر دی محنت آ تیرے سامنے کھڑی ہے۔ نماز فجر تو فارغ ہو کے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام کو اجازت لے کر کے مدینہ تو باہر انہاں دا ایک گھر سی اوتھے چلے گئے۔ ادھر سورج دیاں کرناں بلند ہو رہی نے تے میرے پاک محمد علیہ السلام آپ دی طبیعت پہلے نالوں زیادہ بگڑتی جا رہی ہے۔ نبی پاک علیہ السلام نے سنیا بھیجا فاطمہ الزہرا نو بلایا جائے، حسن و حسین نو بلایا جائے۔ اللہ اکبر۔ ادھر ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بھی آ گئیاں، حسن و حسین بھی آ گئے۔ نبی پاک علیہ السلام نے ننے بچیاں دے نال پیار کیتا، محبت کیتی، اور ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں اپنے قریب کیتا۔
امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی پیاری بیٹی اپنی لبد جگر ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہوں قریب کر کے آپ علیہ السلام نے فرمایا، آقا فرماندے ہیں فاطمہ فاطمہ ہن تے اس طرح لگدا وقت جویں جدائیاں والا آ گیا، فاطمہ آج میری تیری جدائی جڑی ممکن ہے۔ ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام دی گل سن کر کے آپ رو پیندیاں نے آندیاں واہ کارا باو۔ حضرات بخاری کتاب المغازی اندر امام بخاری رحمہ اللہ انہوں نے نبی پاک علیہ السلام دی وفات اور آپ دی مرض دا پورا باب بن دیتا، اندر لکھ دینے نبی پاک علیہ السلام نے جدو ماں فاطمہ الزہرا نو قریب کیتا ہے نا تے نبی پاک علیہ السلام دا جسم مبارک بخار دے نال تپدا پیا، بخار دی وجہ تو نبی پاک علیہ السلام دے جسم مبارک اندر درد ہے۔ آقا علیہ السلام پریشان پریشان، بیماری بیماری، حضرات بیماری دی وجہ تو حضرات جسم دے اندر درد دینا اے نبی پاک علیہ السلام آپ ویب کر کے ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آدیاں نے پاک کا ربا باو، آئے میرے ابے دی تکلیف، میرے ابے نو کنی تکلیف ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے بیٹی فاطمہ آج دے بعد تیرے باپ دی تکلیف ساری دی ساری ختم ہو جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک فرماندے نے فاطمہ میں تے تیریاں جدائیاں دا وقت آ گیا ہی۔ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا رو پیندیاں نے، میرے تیرے پاک پیغمبر علیہ السلام آپ پھر فاطمہ نو قریب کر دینے، آقا فرماندے نے فاطمہ پریشان کیڑی گل کرنی ہے، میرے اہل و عیال وچوں سب تو پہلا جنت اندر میری تیری ملاقات ہوئے گی۔ ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اینی جدو گل سنی تے مسکرا پیندیاں نے، اللہ اکبر کبیرہ۔ حضرات ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اندیاں نے کہ کائنات دے لوگو آج 12 ربیع الاول دا دن ہے، مات النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی نہری وسہری۔ آقا علیہ السلام ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں دے نال ٹیک لگا کر کے بیٹھے ہوئے، ماں فاطمہ رضی اللہ تعالی عنہا بھی قریب نے۔ عائشہ فرماندیاں نے اے اللہ نے مینوں اعزاز عطا کیتا کہ نبی پاک علیہ السلام میری پاڑی والے دن میرے گھر دے اندر میری گود دے اندر نبی پاک علیہ السلام نے ٹیک لائی ہوئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بھی پریشان بیٹھیاں، حسن و حسین بھی بیٹھے نے، دوسری ازواج مطہرات بھی بیٹھیاں نے۔ ماں عائشہ فرماندیاں نے حجرے مبارک دے اندر اجازت لے کر کے میرا ویر عبد الرحمن داخل ہویا تے عبد الرحمن دے ہاتھ اندر مسواک ہے تے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام آپ نے عبد الرحمن دے ہاتھ اندر مسواک دیکھی، آپ مسلسل مسواک وال دیکھ دے جا رہے ہیں، یعنی اس طرح لگ رہا جی میں میرے آقا مسواک پہ مانگ دینے تے ماں عائشہ فرماندیاں نے میں جلدی نال سمجھ گئی، میں اپنے ویر عبد الرحمن دے کھولوں مسواک لے کر کے تے اپنے منہ دے اندر چبا کر کے نرم کر دیتی ہے کہ میرے محمد نو تے کنے دنوں دا بخار ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دے کولوں ہو سکدا ہے مسواک جتھی نہ جائے۔ ماں عائشہ فرماندیاں نے میں مسواک نو
نرم کر کے اللہ دے رسول علیہ السلام نے پکڑا دیتی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اٹھ کر کے بیٹھ کر کے اچھی طرح مسواک کی ہے آقا مسواک کر دے پہنے اس طرح لگتا ہے جی میں کو تندرست بندہ مسواک کر دائے نبی پاک علیہ السلام نے مسواک نال بڑی محبت آقا مسواک کریا کر دے حضرات صحیح روایت اندر میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں لولا ان شک علی امتی لامرتهم بالسواک عند كل وضوء آقا فرماتے ہیں لوگوں اگر میں اپنی امت دے لوگاں دے اس بات نو مشکل نہ سمجھدا ہے تے میں اپنی امت دے لوگاں نو ہر وضو دے نال مسواک لازمی قرار دے دیندا ہے کائنات دے لوگوں مسواک بھی کریا کرو نا اللہ دی قسم نبی پاک علیہ السلام نے فرمایا کہ لوگوں مسواک جڑی ہے منہ دی پاکیزگی دا ذریعہ ہے مسواک جڑی ہے روح دی پاکیزگی دا ذریعہ ہے اس واسطے مسواک لازم کریا کرو نا نبی پاک علیہ السلام حضرات مرض الموت اندر مبتلا نے لیکن میرے تیرے پاک پیغمبر علیہ السلام آپ پھر بھی مسواک پہ کر دینے مسواک تو فارغ ہو کر کے فاطمہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اس طرح نبی پاک علیہ السلام نے میرے نال ٹیک لگا لئی ہے آپ علیہ السلام دی کمر مبارک اس طرح میری گود دے نال لگی ہوئی ہے نبی پاک علیہ السلام دا سر مبارک اس طرح میرے سینے دے نال لگیا ہویا ہے آقا علیہ السلام ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہا اس کر کے ماں عائشہ فرماندیاں نے مات النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وفی نہری وصبری آقا میری گود اندر میرے سینے دے نال اپنا سر مبارک لگایا ہویا ہے میرے گھر دے اندر میری باڑی والے دن کا فوت ہوئے نے حضرات کون کہہ رہی ہے نبی دی اہلیہ کہہ رہی ہے نبی دی بیوی کہہ رہی ہے کہ نبی پاک علیہ السلام میرے گھر دے اندر فوت ہو گئے حضرات مولویاں نے بھلیکے پا دیتے لوگاں دے عقیدے خراب کر دیتے نہیں حضور فوت نہیں ہوئے حضور زندہ نے ماں فاطمہ رضی اللہ تعالی عنہا قریب بیٹیاں کائنات دے لوگوں ماں فاطمہ زہرا دیاں بھی گواہیاں مل جان گیاں ماں عائشہ بیان کر دیا نے لوگوں میرے گھر دے اندر میری واڑی والے دن میرے محبوب اس دنیا تو چلے گئے اللہ اکبر کبیرہ کائنات دے لوگوں دن جو بلند ہوندا پیا ہے نا میرے تیرے پاک پیغمبر علیہ السلام آپ دی طبیعت بگڑتی جا رہی ہے آقا علیہ السلام بار بار اپنا ہاتھ ایسا آسمان دی طرف بلند کر دینے دعا پڑھتے پہنے بالرفیق الاعلی بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہ میں تیری رفاقت دے آدھا چاہنا ہے اللہ میں تیری رفاقت دے آدھا چاہنا ہے بخاری اندر ذکیانا مفاہم عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نبی پاک علیہ السلام دا ہاتھ اس طرح بلند ہویا آقا اپنی زبان تو ادا کر دے پہنے مان نبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہم بالرفیق الاعلی حضرات معاشہ فرماندیاں نے آہستہ آہستہ اولے اولے میرے پاک محمد دا اٹھیا ہویا ہاتھ جڑا ہے اس طرح واپس بستر دی طرف آ رہا ہے واپس آسمان دی طرف اس طرح زمین دی طرف آ رہا ہے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام آپ دے سانس مبارک جڑے ختم ہوندے پہ نظر آ رہے ہیں
کائنات دے لوگوں مومنہ دی ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح جلدی دے نال اپنے ہاتھ آسمانہ دی طرف اٹھائے ہیں اللہ میرے محمد تہی شفاواں دے دے اللہ تیرے آگے کی مشکل ہی اللہ میرے محمد نو شفاواں دے دے اللہ اپنے بندے محمد نو شفاواں دے دے ماں عائشہ نے ہاتھ چکے نبی پاک علیہ السلام دا اٹھیا یا ہاتھ جڑا جڑا واپس زمین دی طرف آ رہا ماں عائشہ دے ہاتھاں دے اندر آ گیا آقا علیہ السلام کائنات دے لوگوں ختم ہوندی ہوئی آواز دے نال فرما رہے ہیں عائشہ بس عائشہ بس عائشہ ہم شفاواں دے نہیں عائشہ ہم تے قضا والا وقت آ گیا یہ عائشہ نے ہاتھ چکے وہ منگ دی دعا عائشہ نے ہاتھ چکے لوگوں منگ دی دعا اللہ اے دری نا لکھ دے عائشہ دیا شامان حکم میرے اللہ دا ٹلنے نا والا سی بار بھی دی صبح نور مجالا سی تے ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے بس کرنی عائشہ وقت آ گئے قضا دے حکم میرے اللہ دا پورا ہونے والا سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی جنہوں میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح عائشہ دے ہتھاں دے اندر ہاتھ رکھ دیتا نبی پاک علیہ السلام دی روح مبارک جسم دے اندروں نکل کر کے اللہ دی طرف جنت دی طرف لوٹ جاندی ہے تے میرے پاک محمد علیہ السلام دا جسم مبارک پہ جان ہو جاندا ہے تے ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح مسجد نبوی مسجد نبوی میرے پاک محمد حجر مبارک دے نالنا ہے اس طرح پردہ اٹھا کر کے صحابہ اعلان کر دے دیا نے اور صحابیوں تواڈے محمد اج دنیا تو چلے گئے نبی پاک علیہ السلام حضرات 12 ربیع الاول دا دن حجرہ ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دے اندر میرے تیرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا پیغام آ گیا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز اللہ دے قرآن نے گواہیاں دے دتیاں انک میت وانہم میتون کہ میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے فوت ہو گئے تے کائنات دے لوگوں میرے محمد نو تانے مارنے والے کس طرح زندہ رہیں گے یہ بھی فوت ہو جائیں گے نا اللہ اکبر کبیرہ کائنات دے لوگوں میرے پاک محمد علیہ السلام نے عائشہ صدیقہ دے حجرہ مبارک اندر او حجرہ جدے متعلق میرے تیرے پاک پیغمبر اپنی زندگی کے اندر کیا کر دے اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام فرمایا کر دے ماں بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ کائنات دے لوگوں جنتاں دے مالک کائنات دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرات جنت دے ٹکڑے دے اندر اپنے رب دے نال جا ملے عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا انہوں نے جدوں حجرہ مبارک دے وچوں اعلان کر دیتا ہے او صحابیوں تواڈے محمد تواڈے نبی فوت ہو گئے اللہ دی قسم مسجد نبوی دے اندر صحابہ حالوں
بے حال ہو گئے حضرات کوئی دیواراں دے نال لگ کر کے رو رہا ہے کوئی مسجد دے ستوناں دے نال لگ کر کے رو رہا ہے کوئی ایک دوسرے دے شینے دے نال لگ کر کے رو رہا ہے صحابہ سارے تے سارے حالوں بے حال ہو گئے 12 ربیع الاول دا دن صحابہ حالوں بے حال ہو گئے میرے پاک محمد دی جدائی والا صدمہ نقلوں برداشت نہیں ہو رہا ہے ادھر پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد اندر لینا ہے جدو اعلان ہویا صحابہ دن اللہ دن نبی فوت ہو گئے صحابہ دن اللہ دن نبی فوت ہو گئے ادھر پیارے عمر کھڑے ہو گئے اپنی تلوار جڑی باہر کٹ کر کے آنکھ دینے کہ جنہیں آنکھیں آنکھ ساڑھے نبی فوت ہو گئے نے عمر دی گردن تم تو جدا کر دیں گا اللہ دے نبی فوت نہیں ہوئے اللہ دے نبی فوت نہیں ہوئے اللہ اکبر کبیرہ قیام دے لوگوں در پیارے ابو بکر اللہ دے رسول علیہ السلام دے کولوں سویرے اجازت لے کر کے اپنے گھر دے اندر گئے سننا ادھروں واپسی آ رہے ہیں تے رستے دے اندر کسی نے دسیا آکر والا چھوٹا بچہ آندا چاچا ابو بکر صدیق سیا جی یتیم ہو گئے ابو بکر کیا تینوں پتہ کیوں چلے اللہ دے نبی فوت ہو گئے اللہ دے نبی اس دنیا تو چلے گئے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جلدی دنال مسجد نبوی دے وچوں لنگ دے ہوئے نبی پاک علیہ السلام دے حجرہ مبارک اندر داخل ہوئے نے آ کر کے دیکھیا میرے پاک محمد علیہ السلام آپ دا جسم مبارک چار پائی تے بجان گیا ہویا ہے آپ دے اوپر کائنات دے لوگوں تاری دار چادر جڑی ہے تاری دار چادر جڑی سرخ رنگ دی میرے پاک پیغمبر علیہ السلام دے آپ دے جسم مبارک تے جڑی ہے آپ دے جسم مبارک تے پا دیتی گئی کائنات دے لوگوں کائنات اندر سب تو پاکیزہ وجود جڑا ہے اج چار پائی تے پیا ہے تے انہاں تے جڑی چادر بالکل جڑی ہے بالکل سادہ حضرات کوئی اودے تے کل نہیں لکھے کوئی اودے تے عقل کرسی نہیں لکھے حضرات میں تے کوئی تے دیکھیے تے صحیح نہ ہے ساڈے فوت ہون والے کدے مسجد دا منہ ہی نہیں ویکھیا کدے نماز پڑھ کر کے بھی نہیں دیکھی تے جدوں فوت ہوندا ہے کلمے والیاں چادراں تے پا دینے آ رات ایتل کرسی والیاں چادراں تے پا دینے آ او کائنات دے لوگوں ایدے نالوں وڈی قرآن دی اور کوئی توہین ہے تے دکھاؤ تے صحیح نہ ہے حضرات بے نماز بندہ ہے ایدے پیراں دے اوتے حضرات اللہ دے قرآن دی آیتاں لکھیاں ہویاں پیاں کائنات اندر سب تو پاکیزہ وجود میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا آج وقت فوت نے تے آج تے جڑی سادہ چادر تاری تار یمنی چادر جڑی میرے نبی پاک دے وجود تے پا دتی گئی ہے اللہ اکبر کبیرہ ماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بھی کئی بیٹیاں ہوئیاں پیارے ابو بکر حجرہ مبارک اندر داخل ہوئے نے نا تے آ کر کے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام دے چہرہ مبارک تو چادر نو شائع تے کر دینے تے میرے پاک محمد دے چہرے چم لکھ دینے نبی پاک علیہ السلام دے آپ دے متھے مبارک نو چم لکھ دینے تے آندے اللہ دی قسم سونیا تواڈے تے کدے بھی دو موتاں اللہ جمع نہیں کرے گا یعنی موت جڑی آنی سی اللہ دے رسول تواڈے تے آ گئی ہے دوبارہ موت تواڈے تے نہیں آئے گی اللہ اکبر کبیرہ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرات حجرہ مبارک جو مسجد نبوی دے اندر آئے دیکھیا صحابہ حالو بے حال ہوئے عمر کسے کلو سنبھلے ہی نہیں جا رہا عمر اپنے ہوش و حواس کھو بندائے رات دن کیڑا ہے 12 ربیع الاول دا دن ہے جس دن گلیاں محلیاں دے اندر مولوی ڈھول بجا کے شور کر دے گئے جس دن گلی محلیاں دے اندر بازاراں تے سڑکاں دے اندر کائنات دے لوگوں مولوی پاگل ہوئے کھلوتے ہوندے نے اللہ اکبر 12 ربیع الاول دا دن ہے رات مدینے اندر دے قرآن مچیا پیا ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ
آکھدے نے آندے نے جس دن اللہ دے رسول مدینہ المنورہ دے اندر تشریف لے آئے اس دن دے مدینہ سارے دا سارا روشن ہو گیا تے جدن اللہ دے رسول فوت ہوئے نے تے مدینے دے اندر اس طرح لگدا جویں کوپا میرا ہو گیا ہے اللہ اکبر صحابہ حالوں بے حال ہوئے کوئی دیواراں دے نال لگ کر کے رو رہا ہے کوئی مسجد دے ستوناں دے نال لگ کر کے رو رہا ہے کوئی ایک دوسرے دے نال لگ کر کے رو رہا ہے اپنے جذبات دے اظہار پہ کر دینے تے پیارے ابو بکر صدیق آکھدے نے عمر بیٹھ جاؤ عمر بیٹھ جاؤ عمر آتا ابو بکر میں نہیں بیٹھنا نہ کوئی آکے کہ ساڑھے نبی فوت ہو گئے نے عمر دی گردن اتار دے گا تے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سیدھا ممبر رسول تے آ جاندے نے اور اللہ دا قرآن پڑھ کر کے سنایا ہے پیارے ابو بکر صدیق نو بھی پتا چل گیا آج عمر نو اگر کوئی چیز نرم کر سکتی ہے تے رب دا قرآن ہی کر سکتا ہے عمر نو رب دے قرآن دے علاوہ کوئی چیز نرم نہیں کر سکتی پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ممبر رسول دے قریب آ کر کے پڑھتے ہیں اللہ اکبر کبیرہ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے رب دا قرآن پڑھنا شروع کر دیتا ہے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دا قرآن پڑھیا وہ کلام دے لوگوں عربی دان سن عربی زبان سن فوراً ترجمہ شیخ دے اندر آ گیا ہے نا تے نالی پڑھ دے دے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت او تواڈے وچوں جیڑا محمد کریم صلی اللہ علیہ وسلم نو اپنا رب من کر کے دی پوجا کردا سی او سن لے انہاں دا رب محمد پیارے فوت ہو گئے نے تے جیڑا تواڈے وچوں اللہ آسماناں والے نو پوجن والا ہے تے انہاں دا رب کدے بھی فوت نہیں ہوئے گا اور اب ہمیشہ رہن والا ہمیشہ زندہ رہن والا تے پیارے عمر فوراً نرم ہو کر کے زمین تے بیٹھ جاندے نے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کائنات دے لوگوں صحابہ دے اندر اعلان کر دے پئے نے کہ صحابیوں ساڈے نبی اج فوت ہو گئے ساڈے نبی اج فوت ہو گئے ساڈے محمد سانو جدائیاں دے گئے اللہ اکبر کبیرہ کائنات دے لوگوں پیارے ابو بکر صدیق نو بھی بڑا صدمہ میرے تیرے پاک پیغمبر دی جدائی دا ٹوٹ گیا لک میرا کہیا صدیق نے ٹوٹ گیا لک میرا کہیا صدیق نے دتی جدائی میں سونے رفیق نے آن کے ڈٹھا بیٹے نبی شفیق نے تا چوم لیا چہرے پاک تائیں نبیاں ساڈے جگر مو پھوڑیا نبیاں ساڈے دل نو توڑیا واہ خلیلہ سانو جلد چھوڑیا ان کون سمجھائے ساڈے تائیں کہندا صدیق پہلا میں مر جاؤں دا دکھ حبیب والا جریا نہیں جاندا نبی محمد میرے قبر تے آمدا تہندا آرام میرے تائیں تے عمر بہادر لوگو عمر بہادر کے
لیندا تلوار عمر بہادر کے لیندا تلوار مویا آنکھو میرے نبی سردار منہ جو کٹے من ایش گفتار میں قتل کر دیا دیتائیں تے کہندہ بلال سونے آئے میں مر جاؤں دا تیری جدائی والا دکھ نہ پاؤں دا زندہ ہمیش کاری رب تعالی سی بارا رب دی صبح نور اجالا سی کہنا تے لوگوں مدینہ المنورہ دے اندر کو حرام مچیاں پہ آئے نائے ہر بندہ ہر مومن پریشان نائے ہر بندہ جڑا سوچا دے اندر کھبیا پہ آئے کہنا تے لوگوں مدینہ دے اندر کیفیت لوگاں دی بدل چکی ہے نائے حضرت عبداللہ ابن زید رضی اللہ تعالیٰ عنہ مدینہ تو بارے ندیاں پہلیاں اپنیاں پہلیاں دے در حل پہ چلا رہے ہیں دینا دے پتر میں جا کر کے دسیا ہے ابا تو کھیتا دے اندر حل نہیں چلائی جا رہے ہیں تینوں مدینے دی صورت حال نہیں ہوتا کوئی نہیں ابو شاڑے محمد جس دنیا تو چلے گئے ابو محمد کریم صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے حضرات علیہ صحابہ بھی تمیز صحابہ دے اندر لکھے آئے حضرت عبداللہ ابن زید نے اچانک نبی پاک علیہ السلام دی وفات مبارکہ دی خبر سنیے نا بے اختیار زبان تو چیخ نکلی ایسی چیخ نکلی کہ اکھاں دی بنائی سلب ہو جاندی ہے اکھاں دی بنائی ختم ہو گئی ہے کہنا دے لوگوں صحابہ ایک دوسرے دن لگ کے روندے پے نے اللہ اکبر ادھر ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی قسم ماں پاک پیغمبر علیہ السلام دی چار پائیں دے قریب بیٹھ کر کے اکھاں چوان سوان دیاں لڑیاں دیاں جڑیاں بہا رہے ہیں اللہ اکبر کبیرہ ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ بولیاں اللہ دی قسم جڑے الفاظ ماں فاطمہ الزہرا نے اپنے ابو محمد دی وفات تے بولے نکلے جن چیر دے کر کے رکھن والے ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ پاندیاں نے یا ابتا جہاں ربندہ آئے میرے ابو تسی تے رب دی آواز دے لبیک کر کے چلے گئے یا ابتا میں جنت الفردوس ماو ابو تو دے سامنے چھوڑ کر کے جنت الفردوس دے اندر پہنچ چکے ہو نا یا بتاؤ الہ جبریل نناؤ اے میرے ابو جڑے جبریل توڑے تے وہی لے کر کے آندے سمجھ تے با جبریل بھی نہیں آنگے اسی جبریل اپنے ابو محمد دی وفات دی خبر دینے آئے اللہ اکبر کبیرہ ہے کہنا دے لوگوں سے آبان دینے میرے پاک محمد دی وفات تو بعد ماں فاطمہ الزہرا 6 مہینے تک زندہ رہیا پر کسے صحابی نے ماں فاطمہ الزہرا مسکران دیا دیکھے کوئی نہیں اللہ اکبر کبیرہ کہنا دے لوگوں لوگ آندے نے نبی فوت نہیں ہوئے نبی زندہ نے اللہ اکبر کبیرہ کہنا دے لوگوں فضائل درود دے اندر لکھیا اللہ اکبر کبیرہ کیسے لکھے لوگاں منفا دیتے گئے فضائل درود دے اندر لکھ دینے آمدن سید احمد کبیر رفائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر مبارک دے پہنچے لینا تے قبر مبارک دے پہنچ کر کے سلام کیتا ہے نبی پاک نے قبر دے جو ہاتھ بار کڑ کے جو دے نر مصافہ کیتا ہے اللہ اکبر کبیرہ کہنا دے لوگوں ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک محمد دی چار پائی دے قریب بیٹھ کر کے رو رہی نے نبی پاک دا ہاتھ نہیں لیا نبی پاک دا ہاتھ
اٹھ کر کے ماں فاطمہ تزہرا دے سر تک نہیں آیا پتر نہ رو پتر کیوں رونی ہے کہنا دے لوگاں بھلیکے پا دیتے گئے کہ نبی فوت نہیں ہوئے صحابہ سارے دے سارے آندے نے ساڑھے نبی اج 12 ربیع الاول نو فوت ہو گئے ساڑھے نبی فوت ہو گئے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ آندے نے نہیں رہنا مدینہ المنورہ اندر نہیں رہنا ہے جتے میرا محمد ہی نہیں دستا میں اس مدینے دے اندر رہ کر کے کی کرنا ہے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دی تدفین تو بعد ملک شام دی طرف چلے جاندے نے ملک شام تو عرشہ دراز بعد آندے نے نام تیدر سیدنا حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ وے کر کے آندے نے چاچا چاچا اذان سنا دے اذان پڑھ کر کے سنا دے اینا تو قبل لوگاں نے ترنے پالے منت پالیاں واسطے کر لے بلال جڑی اذان محمد کریم صلی اللہ علیہ وسلم دے دور اندر پڑھیا کر دے سو محمد کریم صلی اللہ علیہ وسلم دے دور اندر جڑی اذان پڑھ دے سو بلال جو اذان پڑھ کر کے سنا دو نبی پاک دے دور والی یاداں تازہ ہو جان گیاں حضرت بلال مسلسل انکار کرتے جا رہے ہیں مسلسل انکار کوئی کنوں اذان سنا گا آج میری اذان سنن والا مینوں مدینے اندر نظر نہیں ہوندا ہے آخر لوگاں نے سیدنا حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ جا کر کے سفارشی بنایا کہ تہاڈی بلال موڑن کے نہیں چاچے بلال کو نہ اذان سنا دیں تے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی گل من کر کے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ اذان پڑھنا شروع کر دے گئے اللہ دی قسم آنسو تے ہجریاں دے نال پیارے اذان پیارے بلال نے اذان جڑی ہے حضرت بلال کو اذان بھی مکمل نہیں ہوئی ہے اللہ اکبر کبیرہ باہوں پکڑ بلال دے تائیں آکھن دوویں شہزادے باہوں پکڑ بلال دے تائیں آکھن دوویں شہزادے اٹھ اتاں دے بانگ بلالا تے آکھن لگ ساڈے تے بولیا پھر بلال پیارا تے دل دا کٹ ابالا کس میں بانگ سنا آج میں ٹر گیا سننے والا تے اٹھیا پھر بلال پیارا بہت ازردہ ہو کے پڑھدا بانگ بلند آوازوں مسجد وچ کھلو کے اندر بانگ محمد پیارا نام جدوں سی پڑھیا لگی غم دی سول کلیجے گش دھرتی چڑھیا کہنا دے لوگوں پیارے بلال رضی اللہ تعالیٰ عنہ اذان اپنی بھی مکمل نہیں کر سکے نبی پاک علیہ السلام دا نام آیا ہے تے نبی پاک علیہ السلام دی جدائی والا درد تازہ ہو گیا ہے گش کر کے زمین تے ڈگ پیندے نے تے کہنا دے لوگوں کیوں آندے ہو نبی فوت نہیں ہوئے کیوں نبی پاک علیہ السلام دے متعلق لوگاں بھلیکے ہوندے ہو اللہ دی قسم میرے تیرے پاک پیغمبر علیہ السلام ہے 12 ربیع الاول دا دن ہے صحابہ پہ روندے نے نبی دیاں بیویاں بھی روندیاں نے نبی دیاں بیٹیاں بھی روندیاں پیاں اللہ دی قسم نبی پاک علیہ السلام نے کسی نو چپ نہیں کروایا بہناں تے لوگوں تے لوگ نے اے تے جاندار نے اللہ دی قسم اے تے پھر بھی سمجھن والے نے اے تے میرے پاک پیغمبر علیہ السلام دی سواری جدے تے بیٹھ کر کے میرے پاک پیغمبر لڑائیاں اندر شامل ہویا کرتے میرے پاک پیغمبر دی ڈاچی جدے تے بیٹھ کر کے میرے محمد سفر کریا کرتے نبی پاک محبت نال انہوں ازبان
کیا کر دے. نبی پاک علیہ السلام فوت ہو گئے. حضرات حافظ ابن حجر رحمت اللہ تعالی لکھتے ہیں کہ نبی پاک دی وفات تو بعد 14 دن تک ڈاچی زندہ رہی ہے لیکن کچھ کھاتا پیتا ہی کوئی نہیں. نبی دی ڈاچی اسباب نام صدام دی. نبی دی ڈاچی اسباب نام صدام دی. نبی دے پیچھے نہ کچھ کھاندی نہ پیندی. گلیاں دے وچ پھرے آڑا بخاندی. میرا سوار دسے نائی میرا سوار دسے نائی. بھوکی ترہی کدے مسجد ول آمدی. بھوکی ترہی کدے مسجد ول آمدی. نبی نہ دسے پھر حجرے ول جامدی. ویک آسمان ول ہنجو بہامدی. مر گئی او 15 روز تائیں. حضرات میرے تیرے پاک پیغمبر علیہ السلام آپ دی جدائی میرے محمد دی اونٹنی بلندی برداشت نہیں ہو رہی. اللہ دی قسم ادھر حضرت معاذ دا دل یمن اندر نہیں لگتا پیا. معاذ نو بھی خواب آ گئے. معاذ نو بھی خواب آ گئے. معاذ تو یمن اندر بیٹھا ہے تیرا محمد مدینے اندر فوت ہو گیا. سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ جلدی دے نال اپنا سامان بن لیا. وہ بھی آ گئے. آ کر کے اپنی امی نو پوچھتے نے امی دس میرے تیرے پاک پیغمبر دی فوت ہونے والا دن کس طرح دا گزرے آئے. تے ماں بھی آگدیاں نے معاذ پتر کی پوچھنا ہے سانو تے اپنے ہوش کوئی نہ سنگ. مدینے دے اندر تے قرآن پہ مچیا سی. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اپنے شاگردان کو حدیث پہ پڑھاندے نے. تے جدوں حدیث دے اندر یوم الخمیس جمعرات دا دن آیا ہے تے حضرت عبداللہ ابن عباس بار بار یوم الخمیس یوم الخمیس یوم الخمیس یوم الخمیس بار بار یوم الخمیس پڑھتے جا رہے ہیں. اکھاں چوں آنسو بہائی جا رہے ہیں. شاگردان دے استاد جی کی گل ہے کی وجہ ہے یوم الخمیس ہی پڑھتے جا رہے ہیں. سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آندے نے جمعرات دا دن ہے. جمعرات دا دن عربی اندر جمعرات نو یوم الخمیس آکے جاندا ہے. حضرت عبداللہ ابن عباس آندے نے یوم الخمیس یوم الخمیس ہائے جمعرات دا دن. جمعرات دا دن جمعرات دا دن وہ سی کہ جس دن میرے محمد بیماری دا آغاز ہویا ہے. پھر میرے محمد اپنے بستر تو نہیں اٹھ سکے. کائنات دے لوگوں صحابہ میرے تیرے پاک پیغمبر علیہ السلام تو بعد آپ دی وفات مبارکہ تو بعد حضرات صحابہ نو اپنے ہوش و حواس کی جڑے کھل گئے. اللہ اکبر کبیرہ. تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا جدو نبی پاک علیہ السلام نے آپ نو قبر دے اندر دفنا دیتا. صحابہ معاذ اللہ کڈے وڈے گستاخ سن. استغفر اللہ معاذ اللہ. صحابہ کڈے وڈے گستاخ سن کہ انہوں نے زندہ نبی نو قبر دے اندر پا دیتا. حضرات اٹھاؤ صحیح البخاری کتاب المغازی اٹھاؤ باب مرض النبی و وفاتہ. اٹھاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر والیاں دا کی حال ہے. نبی پاک علیہ السلام کو صحابہ نے قبر دے اندر جب دفن کیتا نا تے ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ ماں فاطمہ الزہرا دیاں نے وے انس یا انس اتابت علیکم انفسکم انت التراب علی وجہ رسول اللہ. وے انس تسا کس طرح گوارا کر لیا اپنے نبی دے مکڑے تے مٹی پانا. حضرات صحابہ دیو سن کہ نبی پاک علیہ السلام دا لعاب آپ دا تھوک مبارک بھی زمین تے نشر ڈگر دیندے. تے ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اندیانی یا انس اتابت انفسکم
انت حشر ترابا علی وجہ رسول اللہ وے انس تسا کس طرح گوارا کر لیا اپنے نبی دے چہرے تے مٹی پانا ہے وے انس بلال نبی دے یارو تسی نبی کتے چھڑ آئے وے انس بلال نبی دے یارو تسی نبی کتے چھڑ آئے تے ایڈے سونے مکڑے تائیں کیوں اندر خاک چھپائے وے تسی تے نیشو پاک نبی تو جد جان وارن والے پھر کیوں یار یاران حضرات پھر کیوں یار یارانو انج اندر خاک چھپائے تے سیدنا انس آندے نے کچھ نہ رہا بس اساڈے تے ورت گیاں تقدیراں ہوش حواس سب گم ہو گئے تے بھل گیاں تقدیراں ہوش حواس سب گم ہو گئے تے بھل گیاں تقریراں حضرت انس آندے نے بی بی کی پوچھنی ہے اے تے معاملہ رب کبریا دا سی اسی جنیاں بھی تدبیراں کر لیندے بیکار سن اج تیرے پاک محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دی طرفوں پیغام آ گیا کہ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على عقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين فرمایا اللہ دے قرآن نے گواہی دے دیتی کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے اگر اے اپنی طبعی موت فوت ہو جائے یعنی کوئی قتل نہ کرے اپنی طبعی موت فوت ہو جائے یا پھر میدان جہاد اندر اگر قتل کر دیتے جان تے کون ہے جڑا تواڈے وچوں اپنی اڈیاں دے بل پھر جائے گا یعنی اپنے دین تو پھر جائے گا فرمایا جڑا اپنے دین تو پھر گیا انہیں اللہ دا کوئی نقصان نہیں کرنا اے ہوئی بات سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دے اندر جڑا پہلا خطبہ سیدنا ابو بکر صدیق نے دیتا ہے وہ وفات النبی دا او وفات النبی دا اللہ اکبر کبیرہ حضرات ساڈا ایمان ہے اہل الحدیث دا ایمان ہے اہل الحدیث دا عقیدہ ہے کہ ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دا جسم مبارک آپ دا جسد اطہر جس طرح صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے قبر دے اندر دفن کیتا سی نبی پاک دا جسم مبارک آج بھی اسی طرح تروتا سا کیونکہ اللہ نے وحی کر دیتی زمین دی طرف انبیاء دا خاصہ ہے انبیاء دا شرف ہے کہ اللہ نے زمین دے حرام کر دیتے ہیں نبیاں دے وجود نو کھانا اللہ نے نبیاں دے اجسام زمین نو کھان دی اجازت نہیں دیتی لیکن نبی پاک علیہ السلام آپ دی روح مبارک اعلی علیین اندر اللہ دی جنت دے اندر او جنت جدا تذکرہ ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے کیتا کہ ابا جان تسی سانو چھڈ کر کے تسی اللہ دی جنت الفردوس دے مہمان بن گئے ہو حضرات اس جنت دے اندر میرے تیرے پاک پیغمبر علیہ السلام دی روح مبارک اور آپ دا جسد اطہر آپ دا جسم مبارک اسی طرح قبر دے اندر محفوظ ہے اور قیامت تک محفوظ رہے گا انشاءاللہ لیکن حضرات لوگاں نو گمراہ نہ کرو لوگاں نو بھلیکھے نہ پاؤ لوگاں دے عقیدے نہ بگاڑو اندر نے جی دیکھو انہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دنیا دے اندر عام دی خوشی کو جی انہاں نو صرف غم نہیں ہے انہاں نو صرف غم نہیں ہے تے اندر نے غم دی بھی جڑی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک لمٹ دیتی ہے تین دن تک جڑا نا وہ سوگ بنایا جائے حضرات اسی اس بات دے انکاری نہیں نبی پاک علیہ السلام دی آپ دی تعلیم ہے کہ فوت ہونے والا فوت ہو جائے قریبی رشتہ دار ہون فرمایا وہ 3 دن تک سو کرن
خامد فوت ہو جائے بیوی 4 مہینے 10 دن تک جڑا سوگ نہ آئے. نبی پاک علیہ السلام کی تلقین ہے حضرات. لیکن سوگ اور دکھ دے اندر فرق ہے, سوگ اور غم دے اندر فرق ہے حضرات. سوگ 3 دن تک جائز, لیکن غم تے جڑا زندگی دے کسی حصے دے اندر بھی جڑا وہ تازہ ہو سکتا ہے. دیکھو نا نبی پاک علیہ السلام آپ دا چچا سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ شہید ہوئے نے 3 ہجری اندر, 3 ہجری اندر غزوہ احد اندر شہید ہوئے نے نبی پاک علیہ السلام دے چچا حضرت حمزہ. لیکن نبی پاک علیہ السلام آپ دا غم پھر تازہ ہو گیا فتح مکہ دے موقع دے, فتح مکہ دے موقع دے 8 ہجری دے اندر آپ دا غم مبارک پھر تازہ ہو گیا. کدوں جدو آئی بی بی ہندا آپ دے کول اسلام قبول کرنے واسطے آئی. آپ علیہ السلام نے فرمایا تیرا اسلام قبول ہے لیکن میرے سامنے نہ آئی. او وحشی بن حرب او دا اسلام قبول ہے لیکن فرمایا وحشی میرے سامنے نہ آئی. تینوں ویکھ کر کے میرا چچا یاد آ جاتا ہے. حضرات سوگ دی حد متعین ہے لیکن غم دی حد جڑی ہے وہ متعین نہیں. غم زندگی دے اندر کسے ویلے بھی تازہ ہو جاندا. فتح مکہ دے موقع تے نبی پاک علیہ السلام کیا آپ نے نہیں سی یاد نہیں سی فلانے بندے نے میری بیٹی تے ظلم کیتا جدی وجہ تو میری پیاری بیٹی زینب شہید ہو گئی. آپ نے انہوں بھی اجازت دے دی تھی, اسلام قبول ہوتا بھی ہو گیا لیکن آپ نے فرمایا کہ کنارہ رکھی میرے تو. غم حضرات زندگی دے کسی موڑ تے بھی تازہ ہو سکتا ہے لیکن نبی پاک علیہ السلام آپ دی وفات مبارکہ یہ ایسا داغ ہے امت دے لوگانوں کہ نبی پاک علیہ السلام آپ دا اس دنیا تو جدائی والا معاملہ قدم قدم تے مومن نو پریشان کرتا ہے. قدم قدم تے مومن دا جڑا او دکھ دا ظاہر ہوندا. نبی پاک علیہ السلام دی آمد دنیا دے اندر آنا, آپ دا دنیا دے اندر آنا پیدا ہونا, جس بندے نو خوشی نہیں وہ بندہ مومن ہی نہیں. لیکن حضرات خوشی دی آڑ اندر فحاشی نو کیوں روج دیندے ہو؟ خوشی دی آڑ اندر نبی پاک علیہ السلام دے گھرانے دا کیوں مذاق اڑاندے ہو؟ حضرات ہم ویکھیا نہیں 12 ربیع الاول دا دن سی, اس دفعہ تے کمواری لڑکی نو حضرات میک اپ کرا کر کے حضرات گاڑی تے بٹھا کر کے بازار دا چکر لگایا جا رہا ہے. ہم دے کینے ویکھو حضور پاک دی آمد دی خوشی اتنی ہے کہ جنت دی حور بھی زمین تے آ گئی ہے. استغفر اللہ. اور میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ تے کافر دی بیٹی ننگے سر دیکھ لین اپنی کملی مبارک اتار کے دے سر تے پہنا دے. کافر دی بیٹی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول صحابہ قیدی بنا کر کے لے کے آئے. ننگے سرے نبی پاک علیہ السلام نے اپنے موڈیاں کو اپنی کملی مبارک وہ کملی مبارک جدیاں قسمہ رب آسمان تو کھا رہا ہے. یا ایوہ المزمل یا ایوہ المدثر. میرے پاک محمد حضرات کماری لڑکی دا اتنا حیا کرنے والے, لیکن یہ میرے پاک محمد دی تعلیم کو کس طرح لوگاں دے اندر حضرات غلط قسم دے تشہیر کر رہے ہیں. خدا را ڈر جاؤ, اللہ دے کولو ڈر جاؤ, اپنے اعمال دی اپنے عقائد دی اصلاح کر لو. اللہ دے حضور دعائیں کہ اللہ سانو اپنے اعمال افعال اقوال اور عقائد اللہ سانو درست رقم دی اللہ توفیق عطا فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ لی و لکم ولسائر المسلمین.